اللہ دا پیغمبر حضرت عزیر علیہ السلام گزرتے جا رہے نے نالے نظرہ ماریاں نے حضرت عزیر دے دل اندر خیال آیا بھلا اے بستی کی میں آباد ہوئے گی جیڑی ختم ہو گئی ہے یہ تھے لوگ نظر نہیں آ رہے بھئی جوانوں تے بزرگوں پھر تک تو آنے والی محدث مہمانوں پتہ ہے نہ ہو جتھے لوگ آباد نہ ہومن وہ مکان بھی بڑی چھیتی گر جایا کرتے نے جنہ گلیاں اندر لوگ باسی نہ ہومن وہ بازار بھی چھیتی ختم ہو جایا کرتے نے کہ میم موت دیان کے ہوا بجی لوگوں وسدے شہر پیران ہو گئے میم موت دیان کے ہوا بجی لوگوں وسدے شہر پیران ہو گئے الو بول دے سنجیاں بیٹھ گانتے خالی بندیاں باج مکان ہو گئے الو بول دے سنجیاں بیٹھ گانتے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغان دے ٹور گئے مالی او سک کے ڈھینگ روانگ ہو گئے بت جس دا نہیں اس جہانی اتے گم اس دے نام نشان ہو گئے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ اللہ دے پیغمبر دے دل اندر خیال آیا وے پتا اے بستی جڑی ویران ہو چکی ہے جتھے مکان ختم ہو چکے نے بازار مک چکے نے اے بستی دی اندر آبادیاں کیویں ہون گیاں ایتھے لوگ کیویں آباد ہون گے کون ہے جڑا اس بستی نو آباد کرے گا مولا کائنات فرماندے ہیں چلدے آؤ اللہ دا پیغمبر ذرا بستی تو اگے نکل گیا تھوڑا جہا دور گئے نے ایک درخت دا سایہ نظر آیا گرمی دی شدت اللہ دے پیغمبر حضرت عزیر علیہ السلام اس درخت دے سائے تلے اتر گئے نے انج کر کے اپنا کھانا نکالے روٹی دے ٹکڑے بنا لینے چھوٹے چھوٹے ٹکڑے بنا لے ٹکڑے بنا کے رکھ دیتا انہاں ٹکڑیاں تے انگوراں نو نچوڑ دیتا وے تھوڑی دیر انتظار کرن لگے نے تاکہ ٹکڑے نرم ہو جاویں تے میں کھاواں حضرت عزیر علیہ السلام نے انج کر کے درخت دے نال ٹیک لگا لئیے انتظار پہ کر دینے ہوا دا ٹھنڈا چونکا آیا ہواواں کھل گئیاں نے اللہ تے نبی نو نیند آ گئی ہے اجے کھانا نہیں کھاتا اجے کھانا تناول نہیں فرمایا تے نیند آ گئیاں نے تھکیا کھا رہا بندہ جدو ٹھنڈی ہوا دا چونکا آوے تے نیند آ جاندی ہے حضرت عزیر علیہ السلام سو گئے نے ستے رہ گئے مولا کرام فرماندے نے او کلذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال انا یحیی هذه اللہ بعد موتها اللہ تعالی فرماندے نے حضرت عزیر علیہ السلام سو گے ستیاں جدو اللہ تعالی نے دوبارہ جگایا ایک دن 10 دن ایک مہینہ 10 مہینے 10 سال 20 سال 50 سال 70 سال 80 سال حضرت عزیر علیہ السلام 100 سال ستے رہ گئے 100 سال ستے رہ گئے او کلذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال انا یحیی هذه اللہ بعد موتها فاماته اللہ 100 عام ثم باس قال کم لبست قال لبست یوما او بعد یوم اللہ فرماندے نے اے میرے پیارے عزیر بلا دست سے کنی دیر ستا میں حضرت عزیر فرماندے نے اللہ سونیا یوما او بعد یوم ایک دن یا دن دا کچھ حصہ ستے کنی دیر 100 سال تے کی کہہ رہے ہیں یومن او بعض یوم دن یا دن دا پتہ چل گیا یہ سارا علم کی دے کھوڑے بولو علم کی دے کھوڑے رب دا نبی ہے تے نبی جھوٹ بول سکتا نبی جتنا جاندہ ہے انہاں دس دیتا یومن او بعض یوم دن یا دن دا کچھ حصہ میں ستاواں اللہ فرماندے نے اے میرے عزیر دن نہیں تو تے 100 سال ہی ستا رہ گئے کنے سال کوئی انسان نو بنان والا کون ہے یہ وجود نو چلان والا کون ہے دنیا دا نظام چلان والا کون ہے حضرت عزیر نو سلان والا کون ہے تے 100 سال انہاں دے جسم نو محفوظ رکھن والا کون ہے 100 سال دے بعد جگان والا کون ہے اللہ اللہ کے مالک جن انسان حیوانا دا پر سب تو شان اچا انسانا دا
اللہ اللہ کے مالک جن انسان حیوانا دا پر سب تو شان اچا انسانا دا اکھاں دی نک کنتایا اونٹھاں نال چہرہ سجایا تے سر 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 پھبان زلفاں کالیاں دتیاں نے سر پھبان زلفاں کالیاں دتیاں نے دندا اوتے کاریگریاں کیتیاں نے اللہ اللہ کے مالک جن انسان حیوانا دا پر سب تو شان اچا انسانا دا اللہ ہاتھ تی پیر لگائے حکم پرزے اندر چلائے اللہ ہاتھ تی پیر لگائے حکم پرزے اندر چلائے دل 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 دی دھڑکن دل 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 دی دھڑکن سادہ بہانائے دل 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 دی دھڑکن سادہ بہانائے ایک نہ ایک دن رب کول جانائے اللہ اللہ کے مالک جن انسان حیوانا دا پر سب تو شان اچا انسانا دا صبح سورج چمکا مارے راتانو چمکن تارے صبح سورج چمکا مارے راتانو چمکن تارے چن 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 میں قدرت دی نشانی ہے چن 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 میں قدرت دی نشانی ہے